السلام علیکم جی۔ تسی ویکھ رہے ہو میرا چینل ہڈ بیتی جگ بیتی۔ اج میں تہانوں اک ایسی گل سناواں گا جیہڑی میری بچپن دے نال جڑی ہوئی ہے۔ میں چھوٹا سی تے میں اکثر عورتاں نوں یا اوہدے جیہڑے خاوند سن اوہناں نوں یا جنہاں دیاں تیویاں سن اوہناں نوں میں اک لفظ سندا ہوندا ساں، شمو دے ابا، شمیم دے ابا، پپو دے ابا، بوٹے دی اماں، ٹھیک ہے، سلمیٰ دے ابا، ایس طرح کر کے۔ یعنی کہ جدوں میں بہت چھوٹا سی، میں دیکھدا ہوندا سی کہ جنیاں وی عورتاں نیں نا، اوہ اپنے سسرالی رشتے داراں دے سامنے جدوں آندیاں سن تے گھونگھٹ کڈھ کے آندیاں سن، گھنڈ کڈھیا ہوندا سی اوہناں نے، تے سنگدیاں سن، تے اپنے بندے دا ناں نہیں سن لیندیاں، اوہنوں کہندیاں ہوندیاں سن، مثال پپو دے ابا، ٹھیک ہے، تے شمو دے ابا، بوٹے دی اماں، انج کر کے بلاندے سن۔ تے اوہ اک منجی تے بہن توں وی گریز کردے سن، یعنی کہ ایہنوں تسی کوئی شرم و حیا کہہ لو یا کلچر کہہ لو، ثقافت کہہ لو، جو مرضی کہہ لو، ٹھیک ہے، میں تے ایہنوں شرم و حیا ہی کہواں گا، ٹھیک ہے نا، عزت و احترام کہواں گا۔ تے ایس طرح ہی ہن اج کل اسی ویکھنے آں، لیکن اوہ ہن رواج تے بالکل ہی ختم ہو گیا ہے۔ بیویاں خاونداں دا، خاوند بیویاں دا ناں لے کے بلاندے نیں، بلکہ ہن تے مزید معاملات اس توں وی اگے چلے گئے نیں۔ لیکن ایہہ مینوں بڑی گل یاد ہے کہ اس دور وچ، خاص کر جیہڑی ساڈی نویں نسل ہے، اوہ شاید بڑی حیران ہوئے سن کے، اس دور وچ واقعتاً ہی میں دیکھیا کہ خاوند اپنی بیوی دا، بیوی خاوند دا ناں نہیں سی لیندی ہوندی، اوہنوں عزت و احترام نال بلاندی ہوندی سی۔ خاص کر کے جیہڑی وڈیریاں مائیاں، اوہنوں پچھنا نا، "تائی، تایا کتھے گیا؟" "آ عبداللہ دا ابا لگدا کھوہ تے گیا ہے۔" ٹھیک ہے۔ جے مثال کوئی چاچے نوں پچھ لینا یا دادا، کوئی دادی لگدی ہونی، اوہنوں پچھ لینا کہ دادی کتھے وے، تے اوہنے وی اوہدا ناں نہیں لینا، بلکہ کہنا کہ تہاڈی دادی فلانی جگہ گئی ہے، یا اپنے وڈے بیٹے دا یا بیٹی دا ناں لے کے کہنا فلانی جگہ گئی ہے۔ بڑی خوبصورت اک رسم کہہ لو، بڑی خوبصورت اک یاد کہہ لو، جیہڑی بالکل ہی میرا خیال ہے ہن معدوم ہو چکی ہے۔ کتلے کتلے سنن نوں چیزاں ملدیاں نیں، لیکن ہن ایہہ نہیں ہے۔ شاد رہو جی، آباد رہو، خدا حافظ۔